ممتاز عالم بعمل حضرت علامہ مولانا قاری محمد عمران آسی صاحب جنہاں نو سنن واسطے بڑی دور دور تو احباب تشریف لے کے آئے نے، آپ نو خوش آمدید کہنا۔ آپ نے نال نال شہر بورے والا دے معروف نعت خان میرے پیارے بھائی جناب شہزاد عالم صاحب آپ تشریف لے کے آئے، آپ نو بھی خوش آمدید۔ شہر بورے والا دے معروف نعت خان جناب بھائی محمد ساجد قادری اتاری آپ تشریف لے کے آئے، آپ نو بھی خوش آمدید۔ ممتاز نمبردار صاحب دیوان حاجی شیر دی دھرتی تو تشریف لے کے آئے، آپ نو بھی خوش آمدید۔ جناب جنرل کونسلر نشاد صاحب آپ تشریف لے کے آئے، آپ نو بھی خوش آمدید۔ 499 چک تو دوست بھائی فیاض دی رفاقت دے نال آپ نے نال نال اس بابرکت محفل تشریف لے آئے، خوش آمدید۔ 455 چک تو پیار کرن والے دوست قافلے دی صورت تشریف لے آئے، خوش آمدید۔ سارے حباب جنہاں تو زہرا دے بابا نے پسند کیتا ہے وہ آ کے بہ گئے۔ ماشاءاللہ 435 تو بھی احباب محبت کرنے والے تشریف لے آئے نہیں، چونکہ میرے مسلک دے عظیم عالم بعمل ہرون آباد بھاون لگر تو کیا بات ہے، ہن تے سارے کہہ دو سبحان اللہ۔ اللہ سلامت رکھے ماشاءاللہ، جیڑا جنی دوروں آیا اونا زیادہ ثواب۔ علامہ صاحب چونکہ سرکار دا خاص کرم، سرکار دی خاص نگاہ، پورا سال آپ کو ڈیٹ نہیں ملتی، اتنے مصروف ماشاءاللہ دن ہوندا ہے رات ہوندی ہے، جتھے جتھے سرکار دے عاشق سال پہلے آپ کو ڈیٹ لے لیندے نے، آپ اوتھے ماشاءاللہ وعدہ وفا کردے پہنچ جاندے نے۔ اللہ پاک آپ کو سلامت رکھے، دل نال دعائے اللہ پاک آپ دی حفاظت فرمائے، اللہم زد فزد۔ بڑی دور دور تو احباب جویں ہن دوستاں نے فرمایا ہارون آباد تو ماشاءاللہ طویل سفر کر کے علامہ صاحب دا خطاب سنن واسطے احباب تشریف لے آئے نے، تے میں آپ دے اور آپ دے درمیان زیادہ دیر حال نہیں ہونا چاہتا، فوراً ہی میں قبلہ نو دعوت خطاب دینا، اس تو بعد انشاءاللہ نعت خان دوستاں آپ نو کچھ سنان دی کوشش کراں گا۔ التماس گزار سرمایہ اہل سنت، ناز اہل سنت، میرے مسلک دا ہار، میرے مسلک دا فخر، انتہائی مشفق و مہربان، کمال نقطہ داں، مسلک رضا دے پاسباں، تاجدار فصاحت، نو بہار کتابت، منازل اسلام، موت المقام، عزت ماب، لکھاں دلاں دی دھڑکن، عاشقاں دے ماتھے دے جھمر، حضرت علامہ مولانا قاری محمد عمران آسی صاحب آپ خوبصورت خطاب دے نال نواز دینے، سب ہاتھ اٹھا کے استقبال کرو، انج دا بولو کہ آپ دی طبیعت مچل جائے، نعرہ تکبیر۔ او دے موبائل دا سافٹ ویئر اڑ جائے، جڑا موبائل تے لگیا نعرے دا جواب نہیں پیا دیندا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری حیدری حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت۔ جدا ہاتھ سلامت ہے وہ ضرور بولے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار فصاحت چلے آئیے، نو بہار خطابت چلے آئیے۔ بسم اللہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا النبی انا ارسلناک شاہدا، انا ارسلناک شاہدا
ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. گونج پاد و صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بدم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام، نعت خوانان شیر لسان، بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، عزیز القدر حاضرین و سامعین و سامعات، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بعنوان نور کا سما، چک نمبر 423 ای بی این گاموالا بورے والا دے اندر انعقاد پذیر ہے. میں انتہائی شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان اہل گاؤں 423 ای بی این گاموالا دی تمام انتظامیہ دا جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا. مینوں اور آپ احباب نو نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا. میرے تو قبل آپ احباب نے ثنا خان رسول جناب محترم المقام محمد شہباز سمیع صاحب دی آواز نبی کریم علیہ السلام دی مدحت نو سماعت فرمایا. جناب نقیب ملت محمد کامران فاروق قمر صاحب اپنی نقابت دل پذیر نال آپ احباب نو محظوظ فرما رہے ہیں. اسٹیج دی زینت علماء اہل سنت کثیر تعداد اندر تشریف فرمانے حضرت علامہ مولانا محمد مقبول حسین آسی صاحب، اور میں شکر گزاراں المصطفیٰ علی ایکو ساؤنڈ دی تمام انتظامیہ دا جنہ دی وساطت اور معرفت نال آپ دی خدمت حاضراں. ثنا خانہ مصطفیٰ دے بورے والا دے امیر جناب محمد شہزاد عالم جنہاں دی وساطت نال میں حاضراں. اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعائے ان حالاتاں دا صدقہ جڑیاں حضور نے غار سعور تے غار حراء وچ گزاریاں، اللہ ساڈی اج دی رات قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے. جتنے قدم چل کے آئے، جتنے قدم چل کے جاواں گے، اللہ کریم ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا. خالق نے ارشاد فرمایا: یا ایھا النبی، اے نبی، اے غائب دیاں خبراں دینے والے، انا ارسلناک شاہدا، اسا تہانوں گواہ بنا کے بھیجیا، ومبشرا، اور بشارت دینے والا، خوشخبریاں دینے والا بنا کے بھیجیا، ونذیرا، اور ڈر سنانے والا بنا کے بھیجیا، وداعیا الی اللہ باذنہ، اللہ دے حکم دے نال او دے ول دعوت دینے والا بنا کے بھیجیا، وسراجا منیرا، اور چمکن اور چمکانے والا سورج بنا کے بھیجیا،
علماء نے ارشاد فرمایا کہ ان دو آیات وچ اللہ کریم نے اپنے محبوب دیاں بے پناہ عظمتاں نو بیان فرمایا، مگر الفاظ دی ترتیب دے حوالے نال اللہ کریم نے ان دو آیات وچ اپنے محبوب دیاں 9 عظمتاں تے 9 صفات نو بیان فرمایا۔ ان آیات بینات وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی نبوت دا ذکر بھی ہے، حضور دی رسالت دا ذکر بھی ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو گواہ بھی فرمایا گیا، مبشر اور نذیر، داعی اللہ، معزون اور سراج اور منیر فرمایا گیا۔ خالق کائنات نے حضرت آدم علیہ السلام کے متعلق ارشاد فرمایا کہ اے آدم علیہ السلام، انی جاعل فی الارض خلیفہ، اسی تو ہنو زمین تے اپنا خلیفہ بنانے والے ہیں۔ ابراہیم علیہ السلام نے فرمایا انی جاعلک للناس اماما، اسی تو ہنو لوگاں دا امام بنانے والے ہیں۔ حضرت داؤد علیہ السلام نے فرمایا یا داؤد انا جعلناک خلیفۃ فی الارض، اے داؤد علیہ السلام اسی تو ہنو زمین تے اپنا خلیفہ بنانے والے ہیں۔ دیگر انبیاء دی واری آئی تے اللہ نے فرمایا اسی تو ہنو عظمت دین والے ہیں، خلیفہ بنانے والے ہیں، لوگاں دا امام بنانے والے ہیں۔ مگر جدو آئی نا ماہی دی واری تے اللہ نے فرمایا معبود تیرے نال ادھار نہیں رکھیا کہ بنانے والے ہیں، اسا تینو نبی بنا کے بھیجے، رسول بنا کے بھیجے، شاہد بنا کے بھیجے، مبشر بنا کے بھیجے، نذیر بنا کے بھیجے۔ ایک گھنٹہ میرے کل میں 1 گھنٹے چ تانوں مدینے لے کے جانا ہے، جنہیں جنہیں میرے نال چلنا بولو سبحان اللہ۔ میں 7 گھنٹے دا سفر کر کے اج میں ایک اور تقریر کرن جانا ہے، انہی سبحان اللہ دے دیو میرا دوسری محفل تک گزارا ہو جاوے نا بھائی۔ جڑے بندے دا ہاتھ ہے اور نال لے کے آیا اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولے سبحان اللہ۔ اسٹیج والے تہاڈا حق تھوڑا زیادہ بندا ہے، تانوں نبی کریم نے سارے تو زیادہ عزت دیتی ہے کہ اپنے میلاد اسٹیج تے سارے تو اونچا کر کے بٹھائے، ہاتھ چکو اپنا تے نال دے دا تے اونچا جا بولو سارے سبحان اللہ۔ نہ بھائی نہ تساں زور نہیں لگایا، میں دعا کرنا حج دیاں درخواستاں بینکاں چ پہنچ گئی نے، قرآن دازی ہومن والی ہے، یا اللہ جڑا سال تو اونچا بولے او اس سال اپنی امی نال حج کر کے آوے، ہن جڑا اس تو اونچا بولے اس سال اپنے مرشد پاک نال حج کر کے آوے، ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آ جاوے، یا اللہ تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے نو اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ۔ نہ بھائی نہ جڑا بڑا اجتماع ہے، اگلے سال تک تہاڈے علاقے دیا فضاواں سبحان اللہ دی آواز نال گونج دیاں رہن، انج بولو سبحان اللہ۔ سیانے کہندے جیدا کھائیے او دا گائیے، جنہیں یقین ہے کہ ماج تک حضور دے لنگر تے بلیاں سونے دے نا تے بولے سبحان اللہ۔ ماشاءاللہ عرض کر ریاسا کہ خالق نے فرمایا انا ارسلناک شاہدا، اے نبی اسا تہانوں شاہد بنا کے بھیجیا۔ اس آیت مبارکہ دا ایک ایک لفظ تے ایک ایک حرکت تے ایک ایک حرف حضور دی نات ہے۔ عارف کھڑی میاں صاحب نے فرمایا زیراں زبراں شداں مداں سب شان تری وچ آئیاں، اما لوکاں خبر نہ کائی خاصا رمضاں پائیاں۔ ان آیات بینات وچ حضور دی کیویں کیویں دی نعتاں نے، میں پڑھاں قرآن سبق بولنا جایا جے، میں تہانوں تصور اور تخیل دی دنیا چ مدینے لے کے جانا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ ہاتھ جڑے میں کھڑے کروا رہے میں پہلے دس دیواں بھائی، میں قرآن مجید وچ پڑھیا کہ اللہ کریم نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، خالق نے ارشاد فرمایا کہ قیامت نو زباناں بند ہو جان گیاں، ہاتھ بولن گے۔ پکی بات کہ اللہ نے قیامت نو تہاڈے ہاتھ نو پوچھنا تیرے نال کی کردا رہیا ہے، تے جدوں رب پوچھے کی کردا رہیا تے ہاتھ کہ یا اللہ معاف کر دے چل جو بھی کردا رہیا، اونج جدوں جدوں تیرے ماہی دا نام ہے میں اونچا ہو کے سبحان اللہ کہندا رہیا۔ اس ہاتھ نو بخشی دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ۔ اللہ کریم نے رجا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ کریم نے فرمایا ایھا النبی، میرے نبی آدم علیہ السلام دی واری آئی،
اللہ فرمایا آدم اسکن انت وزوجک الجنہ حضرت ابراہیم دی باری آئی فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا الا كذلك نجزي المحسنين حضرت نوح علیہ السلام دی باری آئی فرمایا یا نوح اهبط بسلام حضرت یحییٰ دی باری آئی فرمایا یا یحییٰ خذ الکتاب بقوة حضرت موسیٰ دی باری آئی فرمایا ومن الشجرة یا موسیٰ انی انا اللہ رب العالمین حضرت عیسیٰ دی باری آئی فرمایا یا عیسیٰ انی متوفیک برافعک ہر نبی نو اللہ نے یا کہہ کے نام نال پکاریا اج لوگ کہندے نے نبی نو یا کہہ کے نہیں پکاری دا ہر نبی دا نام لے کے یا کہہ کے پکاریا کس دن فرمایا آدم یا نوح یا عیسیٰ یا ابراہیم یا یحییٰ جدو کملی والے دی باری آئی اللہ فرمایا یا ایھا النبی یا ایھا الرسول یاسین عرض کی تھی یا اللہ یا کہ پکار جائے جیڑا دور نو پکارے اللہ نو عرض کی تھی یا اللہ تیرے بات دور تے نیڑا کوئی نہیں لوگ کہندے نبی نو یا کہ نہیں پکاری دا اللہ فرمایا لوگاں نو چھوڑ فرمایا جے تینوں نبی نو بلاؤں دی لوڑ پوے انج کر کے پکار لویں جویں میں پیا پکارنا سبحان اللہ سلامت رہے سبحان اللہ بارک اللہ یا علی سبحان اللہ بولے آجو بھائی سارے سبحان اللہ عجب نہیں سبحان اللہ بولے لوگ کہتے ہیں یا نہیں کہنا چاہیے یا رسول اللہ یا نبی نہیں کہنا میں قرآن پڑھ رہا ہوں اللہ یا ایوہ الذین آمنو بھی کہہ دیتے میں نے یا ایوہ الانسان بھی کہہ دیتے اللہ نے نبیوں دے نام لے لے کے یا پکارے پر جدو آئی ماہی دی باری پھر نام نہیں لیا کدے یا ایوہ النبی کدے یا ایوہ الرسول اللہ فرمایا کہ جب میں پکارنا نا جدو میرے نبی نو پکارن تو تیرا بھی جی کرے پھر کدے یا نبی رکھیا کر کدے یا رسول کہہ کے پکاریا کر اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید دے اندر یا نبی تے یا ایوہ الرسول کہہ کے پکار گرامی قدر حضرات ان آیات بینات جناب تعالی نے بے پناہ عظمتاں بیان فرما دیتا اسی ایویں نہیں یا رسول اللہ پکار دے میرا دل کردہ میں دا پنجابی جو ترجمہ کر دے گا جیدی ماں نے اللہ بلڑ بابے دی لوری تے پالے چپ روے تے جنہوں لگدا میری امی نے مینوں درود تے نعتاں دیاں لوریاں دے کے پالے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ تھوڑا زور لگا کے بولو حدیث پاک کے چاہتا میرے نبی کریم ایک دن مدینہ دی سیر کر دے باہر نکلے سرکار جنگل چ پہنچے تے میرے نبی دے کنا چ بڑی دردناک آواز آ رہی کو بڑے دردناک میرے نبی نو پکاریا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی سہل لنا اشکالنا یا رسول اللہ یا جڑا سننی ہے نا بولے یا پھر پکارے آجے یا اور اچھا بولے یا پنجابی جیدہ ترجمہ کرا سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا
بلے شاہ نے آکھیا سی کنوں حال سناواں دل دا کوئی محرم راز نہیں ملدا تے سانو تے رب نے کہ نبی عطا کیتا ہے اونوں جدوں جڑی سنائی اودوں ہی سن لیندا ہے اپنے ہاتھ بلند کرو اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر کے اپنی جھولی دے اندر دکھ تے مصیبتاں آفات و بلیات اپنے ہو کے ہاڑے ہاواں رکھ کے آؤ مدینے والے نو سناؤ لئیے مل کے سارے پڑھیے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کملی والے نے بھی کیا کونے دے درد نال پیا پکار دے میرے آقا آواز دی طرف گئے دیکھیا پکارن والا انسان نہیں ایک جنگل دا جانور ہرنی ہے او دا پیر پھندے جو پھسیا ہے ہرنی میرے آقا بل بے کے رون دی ہے نالے پیر والی اشارہ کر دی ہے نالے عرض کر دی ہے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ میرے آقا نے فرمایا کیوں پکار رہی عرض کر دیا کملی والے ایک یہودی نے پھندا لگایا آج دل گزر گئے میں پھندے جو پھنس کے بیٹھی کملی والے آزادی دے دے فرمایا میں آزادی دے دے یہودی نے پوچھنا میرا شکار کتھے گیا عرض کر دیا کملی والے او سامنے پہاڑ او دے بیچ گاؤں رہے او دے جو میرے دو چھوٹے چھوٹے بچے نے آج دل گزرے بچے اماں دا دودھ نہیں پیتا سنے آزادی دے دے وعدہ کرنی میں بچیاں نو دودھ پلا کے شام تو پہلے آ جاواں گی میرے آقا نے ہرنی دے پیر کھولے ہرنی چھلانگا مار دی جا رہی سرکار نے اپنا پیر پھندے چ رکھ لیا فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں گا ہرنی چھلانگا مار دی جا رہی ادھر یہودی آ گیا کہنے لگا محمد میرا شکار کیتے فرمایا او لگی جا رہی کہنے لگا کیوں چھڑایا فرمایا صبر کر وعدہ کر کے گئی ہے شام تو پہلے آ جائے گی کہنے لگا کدے پھندیاں جو چھٹ کے شکار نہیں آئے فرمایا وعدہ نبی نل کر کے گئی ہے ادھر ہرنی دروازے کار دے پہنچی بچیاں مانو جب ہمارے ہرنی کہنے لگی بچیوں جلدی کرو دودھ پی لو میں جانا ہے بچے کہنے لگی اماں دن دے باؤں دی آئی ہے پھر جان دیا گلاں بھی کرنی ہے کہنے لگی میں نبی نال وعدہ کر کے آئی بچے کہنے لگی اماں پھر ایسا بھی دودھ نہیں پینا ایسا نبی ویکھنا ہے ہرنی اپنے بچے لے کے آ رہی ادھر سورج ڈوبدا جا رہا یہودی کہنے لگا محمد او بیخ سورج ڈوب گیا فرمایا او بیخ ہرنی بھی آ گئی ہرنی آ کے نبی دے قدمہ تے بوسا دیتا سرکار نے قدم اٹھائے ہرنی نے اپنا پیر پھندے چ رکھے یہودی دیا چیخاں نکل گئی کہنے لگا سونے اج پتہ چلیا ہے انساناں دا ہی نہیں جانوراں دا بھی رسول ہے ہرنی دا پیر کھول کے کہنے لگا اینو تے میں آزاد کرنا وا جاندیاں جاندیاں کلمہ پڑھاؤ مینوں دوزخ تو آزاد کرائی نعرہ تکبیر یہ دے سینے چ جنی ٹھنڈ پہ رہی ہے اونا اونچا بولے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت عظمت مصطفیٰ
مقام مصطفیٰ علماء حق اہل سنت. سبحان اللہ سبحان اللہ. پتہ چلے ایتھے تے مدینے دے جانور بھی یا رسول اللہ کہہ کے پکار دے. ینادون یا رسول اللہ یا محمد یا نبی یا محمد. میرے آقا مدینے دی گلی وچ ہجرت کر کے آئے تے نعرہ یا رسول اللہ دے پہ لگ دے سن. اچھا بولیا جی سبحان اللہ. اجے تے میں صرف یا دی گل چھیڑی ہے. اجے تے ساری 2 آیات میں میں ایک ایک لفظ تے گفتگو کرن علیحدہ علیحدہ الحمدللہ تقریر تیار ہو جاتی. یا ایھا النبی فرمایا اے نبی انا ارسلناک شاہدا اسا تہانوں گواہ بنا کے بھیجے. کی بنا کے؟ سبحان اللہ. سارے بولے جی کی بنا کے؟ او دی گواہی دی اگر میں عرض کراں تے میرا نبی گواہ تے ہے کادا گواہ؟ آدم علیہ السلام آئے نا تے آپ نے آ کے فرمایا اللہ ایک ہی ہے. جنہوں خدا دی وحدانیت ایمان او بولے اللہ ایک ہی. سارے بولو اللہ. قوم نے پوچھا بابا آدم تو ہانو کنے دسے؟ ایک کے فرما میں جبریل نے دسے. کیونکہ اللہ دی معرفت 2 ہی طریقے یا تے وحی الہی یا مظاہر فطرت وچ تدبر کرنا. یہ 2 ہی چیزاں تے جڑیاں اللہ دی معرفت عطا کر دی ہے انسان نو. آدم علیہ السلام نے فرمایا میں جبریل نے دسیا اللہ ایک ہی ہے. ابراہیم علیہ السلام آئے تھے آپ نے بھی فرمایا اللہ ایک ہی ہے. قوم نے پوچھا کنے دسیا؟ فرمایا جبریل نے دسیا اللہ ربکم و رب آبائکم الاولین. اللہ ایک ہی ہے. حضرت داؤد علیہ السلام آئے تھے آپ نے بھی فرمایا اللہ ایک ہی ہے. قوم نے پوچھا کنے دسیا؟ فرمایا جبریل نے دسیا. موسیٰ آئے تھے آپ نے بھی فرمایا اللہ ایک ہی ہے. کنے دسیا؟ فرمایا جبریل نے دسیا. عیسیٰ آئے تھے آپ نے فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ. اللہ ایک ہی ہے. یہ کنے دسیا؟ فرمایا جبریل نے دسیا. از آدم تا عیسیٰ سارے نبیاں خدا دی وحدانیت دا اعلان کیتا. قوم نے جدو پوچھا کنے دسیا؟ فرمایا جبریل دسیا. جدو آئی نا شب معراج جبریل سدرہ تے رک گیا. میرے آقا فرمایا جبریل اگے نہیں جانا سونے سڑ جانا. فرمایا کہ رب ویکھے؟ عرض کیتی سونیا ویکھیا ماں بھی کوئی نہیں. میں تے او سوراخ جو اللہ دی آواز سن کے نبیاں تک پہنچا دیندا رہا. ویکھیا ماں بھی کوئی نہیں. کملی والے جڑے ویلے معراج کر کے واپس آئے اللہ فرمایا قل هو اللہ احد. اللہ فرمایا کملی والے سارے نبی میں ایک کہندے گئے نہیں جاندیاں جاندیاں اپنی زبان دی مہر میری وحدانیت لائی جا. تو بھی کہہ دی اللہ ایک ہی ہے. میرے نبی فرعون دی چوٹی دے کھلو گئے. آپ نے فرمایا اللہ ایک ہی ہے. قوم نے پوچھا کنے دسیا جے؟ فرمایا دسیا کسے نہیں ویکھ کے آیا ایک ہی. دیکھ کے آیا. کیا بات ہے. سبحان اللہ سبحان اللہ. گواہ ہے نا وہ گواہ ہے خدا دی وحدانیت دا. انا ارسلناک شاہدا وہ گواہ ہے. نہیں سمجھے نہیں سمجھے. اللہ نہ کرے کسی مقدمے چ 5 لوگ گواہ دے طور تے پیش ہو جامن. پہلا گواہ آوے تے جج پوچھے بھائی یہ تو واقعہ ویکھیا؟ وہ کہے ویکھیا کوئی نہیں میں جناب نقیب کامران صاحب کو سنیا. انہاں نو بلایا جاوے تو صاحب واقعہ ویکھیا؟ اے کہن میں شہزاد عالم تو سنے. شہزاد عالم نو بلا کے پوچھن تو صاحب واقعہ ویکھیا؟ او کہن میں قاری مقبول اسی صاحب کو سنے. انہاں نو بلا کے پوچھیا جاوے تے میں ہوں آخری گواہ. اے کہن اسی صاحب تو سنے. تے جج مینوں بلا کے پوچھے اسی صاحب تو صاحب واقعہ ویکھیا؟ تے میں کہاں ویکھیا ماں بھی کوئی نہیں میں بھی سنیا ہی ہے. تے اے سارے جھوٹے. تے جے میں کہاں میں ویکھیا تے اے سارے سچے. تیرے ہوں تو صدقے جاواں تو کملی والے آیا سارے نبی سچے ثابت ہوئے. ثم جاءکم رسول مصدق لما معکم. زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد.
اچھا بولو سارے. لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک. میں پہلے آکھیا سی جدا کھائیے او دا آپ دسو نا بلا کیڑا رسول دا صدقہ کھا کے پڑیا صدقے جاواں تواڈے بولن تو. بس بھائی ہن میں ایک گل اپنے ویسے تجربے دی بنا تے کہہ سکنا 20 سال گزر کے مینوں دور خطابت ہے جے مینوں داڑھی دا پہلا بال لی سی جدوں میں پہلی تقریر کیتی تے 20 سال گزر کے مینوں بھی پاکستان دی سڑکاں ناپ دیاں. میں اپنے تجربے دی بنا تے کہہ سکنا تواڈے پنڈ سلوک بڑا ہے. یقین کرو کہ تساں جڑا انتظام کیتا نا نبی کریم دے میلاد شریف دا اور غلاماں نو اپنے نبی دا میلاد مناونا بھی انج چاہیے کہ غلامی بھی ہے. ایک تے اے ثبوت ہے کہ تساں سلوک والے ہو کہ تساں رل کے میلاد منایا. تو دوسرا وجہ اے وے کہ میں آکھیا نا بھائی نعرہ مارو یا لبیک یا رسول اللہ کہو یا سبحان اللہ کہو ایڈے تسی سیانے ہو. میں ویکھیا ایک واری ادھر والے بول دے نے تے ایک واری ادھر والے بول دے نے. اے انہاں دا ساہ کڈاندے نے انہاں دا ساہ کڈاندے نے. ایڈا سلوک بھائی تہاڈا میں لڑان نہیں آیا. اللہ تہاڈا سلوک سلامت رکھے. مینوں سلوک نہ سبحان اللہ بول کے وکھاؤ. تسی بھی بولو سارے سبحان اللہ اور اونچا بولو سبحان اللہ. اللہ نے فرمایا شاہدہ محبوبہ سا تو ہنو گواہ بنا کے بھیجے. پڑھے لکھے اب آپ تشریف فرماؤ بھائی نبینا بندہ چلا جائے گواہی دین عدالت تے جج نو پوچھے کہ جدو ایک قتل ہویا تسی موقع تے حاضر سو تے نبینا آکھے جی میں حاضر سا تے جج پوچھے تسا قتل ہوندا ویکھے تے گواہ کہ جی میں تے نبینا مینوں تے نظر ہی نہیں آوندا. تے سچی دسو کہ اس نبینے دی گواہی منظور ہو جائے گی؟ بولو تو صحیح نا. پتہ چلیا کہ گواہ دا صرف حاضر ہونا ضروری نہیں ہوندا ناظر ہونا بھی ضروری ہوندا ہے. گواہ ہوندا جڑا موجود بھی ہوے تے ویکھدا بھی ہوے. گواہ دے واسطے حاضر ہونا بھی ضروری ہے تے ناظر ہونا بھی ضروری ہے. پڑھا قرآن. میں قرآن مجید اس واسطے زیادہ پڑھنا کہ بات پختہ ہو جائے کوئی انکار نہ کر سکے. شاہد مانا گواہ تے گواہ او ہوندا جڑا حاضر بھی ہوے تے بولیا جے جڑا حاضر بھی ہوے تے ناظر بھی ہوے. اللہ نے قرآن مجید وچ فرمایا خالق کائنات نے رجا فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت. پروردگار نے فرمایا جدو حضرت یعقوب تے موت دا ویلا آیا کیا تسی اس ویلے موجود سو. ایتھے بھی لفظ شاہدہ دا معنی حاضر ہے. اللہ فرمایا فمن شہد منکم الشہر فلیصم. فرمایا جڑا رمضان دے مہینے چ حاضر ہوے جڑا موجود ہوے او دے تے فرض رمضان تے روزے رکھے. پتہ لگیا اس مقام تے بھی شاہد دا معنی حاضر ہے. جدو نماز جنازہ پڑھی جاندی ہے اسی کہنے اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا. اسی کہنے یا اللہ ساڈے زندیاں نو معاف کر دے ساڈے مردیاں دی بھی بخشش فرما دے وشاہدنا جڑے حاضر نے انہاں نو بھی معافی دے دے. پتہ لگیا شاہد مانا حاضر ہوندے. ایمانداری نہ دس جے نماز جنازہ دی دعا چ شاہد مانا حاضر ہو سکدا ہے. فمن شاہد دا مانا حاضر ہو سکدا ہے. پھر نبی دے الا ارسلنا کا شاہد دا مانا بھی نبی حاضر ناظر ہو سکدا. تے ناظر بھی ہوئے. شاہد ہوندا جڑا گواہ ہوئے کہ جے میرا نبی گواہ تے کادا کادا گواہ ہے. پھر پڑھا قرآن. سبحان اللہ کوئی نہیں بولے تو سب سارے بولے. لنگر میرا خیال ہے نہ بھی ہوئے جڑا اچھا کھا بیٹھے ہو یار
چلو جڑا لنگر میں دے کے جانا یہ اگلے سال تک کام آئے گا انشاءاللہ. اچھا بولو سارے سبحان اللہ. ہن نبی گواہ کادا گواہ میرا نبی. میں تو ہنو جلدی جلدی گواہی واللہ چلا. کملی والے آقا علیہ السلام کیویں گواہ نے؟ اللہ نے فرمایا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا. میرا نبی سارے نبیاں دا بھی گواہ ہے، انہاں دی امتاں دا بھی گواہ ہے. پہلے امتی تو لے کے قیامت تک آن والے آخری امتی دا بھی گواہ ہے. بولیا جو سبحان اللہ. رب کعبہ دی قسم قیامت نو آخری گواہی میرے نبی دی ہونی ہے. آخری گواہی میرے قیامت نو مدعی سارے نبی ہون گے، گواہ میرا نبی ہوئے گا. تے اللہ نہ کرے کدے عدالت وچ جانا پے جاوے تے جا کے ویکھیا جے مدعی جڑا ہوے نا او گواہ دے بڑے نخرے اٹھاندا ہے، بڑے نخرے اٹھاندا ہے. او قیامت نو نبی تے انہاں دی امتاں مدعی ہونیاں نے تے محمد دی امت گواہ ہونی ہے. بس انج سوکھا جا ترجمہ کر دیواں حشر دے میدان وچ سارے نبیاں تے انہاں دی امتاں نے محمد تے آپ دی امت دے نخرے اٹھاندے ہونا ہے. گواہ دے تے ناز ہی سارے اٹھاندے نے نا، ناز سارے اٹھاندے نے. اے بھی پتہ چل گیا جڑا گواہ ہوے او دی گواہی تے فیصلے ہوندے نے. گواہ دی گواہی تے فیصلے ہوندے نے. گواہ جھوٹا ہوے یا سچا ہوے گواہ دی گواہی تے فیصلے ہوندے نے. میرا نبی تے او سچا ہے، او دی سچائی تے شک کرے بندہ بے ایمان ہو جاندا ہے. پتہ لگیا گواہ دی گواہی تے فیصلے ہوندے نے. رب کعبہ دی قسم ہے قیامت نو سارے فیصلے او حشر دی کچہری وچ محمد دی گواہی تے ہونے. سارے فیصلے محمد دی گواہی تے ہون گے، میرے آقا دی گواہی تے. توجہ ہے؟ گواہ او ہوندا جڑا حاضر ہوئے. تے جے کملی والے پچھلے نبیاں تے حاضر نہیں سن تے انہاں دی گواہی کیویں دینی؟ بولیا جے لوگ تے کہندے نا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتہ، پھر تو شاہد دا معنی سمجھ آئی نہیں. او جھلیا ہو رے کیڑی تیری کیڑی دیوار ہے. تو کہنا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا، او تے انج اپنے امتی تے شاہد ہے، انج شاہد ہے. رب کعبہ دی قسم ہے جویں زمین تے آسمان وسدا ہی نا نہیں. اے تا بات ہی بہت چھوٹی ہے نا. جویں تیرے اندر تیری جان وسدی ہے نا، نہیں سمجھا؟ جویں تیرے اندر تیرا ایمان وسدا ہے نا، انج تیرا نبی تیرے اندر وسدا ہے. تو کہنا انہوں پتہ نہیں تیرا نبی تیرے اندر ایمان بن کے پیا وسدا ہے. اللہ نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم. میرا دل کردا ہے پہلے ترجمہ پیر باہو کو کروا دوں، پھر میں تانوں دساں میرا نبی اپنے امتیاں تے کیویں گواہ ہے. سارے بولو. عارفان دے سلطان نے بڑا میٹھا جا ترجمہ فرمایا. جناب نقیب ملت آبی رجال فرماتے ہیں دل دریا دریا دل دریا اس روڈوں گے کون دلا دیا جان طبق دل دے اندر رب تمبو واگن تاوان جم جم جیوے میرا مرشد پاؤ جیڑا دل دی رمز پچھان. سبحان اللہ سبحان اللہ. اللہ کیا بات ہے جی. سبحان اللہ یا رسول اللہ یا علی. سبحان کیا بات ہے.
جم جم جیوے مرشد باہو جڑا دل دی رمز پچھانے ہو تو کہنا دیوار دے پیچھے دا نہیں پتا ہوتے ہے ہی شاہد تے گواہ تے ہر ویلے تیرے تے حاضر ہے. نبی کریم نے فرمایا ہر جمعہ رات نو میری امت دے اعمال قبر وچ میرے تے پیش کیتے جاندے نے. تیرا نبی حاضر تیرے عملاں تے عمل سوچ سمجھ کے کری قیامت نو نبی نو وکھایا جانا ہے. میاں صاحب نے فرمایا چٹی چادر عملاں والی داغ نہ لاویں جنیاں مڑ آکھیں گا روز قیامت ہائے ربا کی بنیا. تیرا نبی تیرے عملاں تے گواہی تائیں تے اقبال نے فرمایا سی میرے سیالکوٹ دا کلندر تے لاہور دا درویش اقبال نے آکھیا سی یا اللہ جے میرے عملاں دا حساب قیامت نو بڑا ہی ضروری ہے نا تے میرے عملاں دا حساب محمد تو اولے کر کے لویں میں محمد نو قیامت نو منہ کھڑک بکھاواں گا. تیرا نبی گواہی تیرے عملاں تے تو کہنا دیوار دے پیچھے دا نہیں پتا تیرا نبی تیرے ہر عمل تے گواہ ہے. مدینے آئے نا کملی والے میرا نبی امتیاں تے کیویں گواہ ہے. سرکار دو عالم عصر دی نماز پڑھ کے فرمایا آؤ صحابہ مدینہ دی سیر کر کے آئی. مدینہ طیبہ دے باہر جا کے نہ تے اچانک مشرق وال چہرہ کیتا میرے نبی نے قمیص تے بٹن مبارک کھولے اپنے سینے تو کپڑا ہٹایا تے لمبے لمبے سانس میرے نبی لے رہے. صحابہ ویکھ دے اگلے دن عصر دی نماز پڑھی پھر اس مقام تے آ کے نبی کریم کھڑے ہو قمیص تے بٹن کھولے سینے تو کپڑا ہٹایا لمبے سانس لے رہے. صاحب نصیب یمن لکھ دینے کہ حضور تیسرے دن بھی آ کے اسے ہی مقام تے کھڑے ہو کے قمیص تے بٹن کھولے مشرق وال چہرہ انور کیتا سینے تو کپڑا ہٹایا لمبے لمبے سانس میرے نبی لے رہے. تیسرے دن تے ویکھ کے نہ ہی رہا گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی کملی والے ادھر کیے. میرے کریم نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن. فرمایا صحابہ ادھر مشرق چ یمن دا شہر ہے تے یمن دے شہر چ محمد دا دیوانہ وسدا ہے. ایتھے آ کے کھلواں نور رحمان دی خوشبو آندی ہے تے جے سیالکوٹ دی پنجابی زبان دا ترجمہ کراں تے فرمایا تھے آ کے کھلواں میں عاشق ولو ٹھنڈیاں ہواواں آوندیاں نے. صحابہ نو خیال آیا کملی والیا تہاڈے پیچھے پتر تے اساں قربان کر چھوڑے تن من دھن دیاں قربانیاں لگائیاں مکہ چھڑ کے مدینے چھوڑیاں تیرے پیچھے اسی آ گئے. عرض کی یا حبیب داور صلی اللہ علیہ وسلم کون ہے کملی والے جڑا کدے آیا بھی نہیں تو مدینے بیٹھ کے پیار کری جا رہے ہیں. میں تینوں دسا میرا نبی اپنے امتیاں نو کیویں جاندا تے کیویں گواہ. عرض کی یا رسول اللہ کون ہے. اولاد والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزردیاں نے او دے دن روضے چ گزر دینے اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے. عرض کی دی کملی والیا ہور نشانی کی ہے. فرمایا صحابہ جدو رات پیندی ہے کہندا ج قیام دی رات ہے ساری رات قیام وچ گزار دیندا ہے. اگلی رات آندی ہے کہندا ج رکوع دی رات ہے فرمایا ساری رات رکوع وچ گزار دیندا ہے. اگلی رات آندی ہے کہندا ج سجدے دی رات ہے فرمایا رب دی رات مک جاندی ہے او دا ایک سجدہ ختم نہیں ہوندا. عرض کی کملی والیا ہور نشانی کی ہے. فرمایا صحابہ او دے جسم تے پرستی بیماری ہی آ گئی انہیں عرض کی اللہ مینوں شفا دے دے. فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے. عرض کی کملی والیا ہور نشانی کی ہے. فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں آسمان دیاں گلیاں وچ فرشتے گلاں ہی ہوندیاں کردے نے. عرض کیتی کملی والے آؤ ایڈا عاشق آوندا کیوں نہیں. فرمایا صحابہ او دی ماں وڈیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دی خدمت پیا کردا ہے. عرض کیتی کملی والے آؤ او دا نام کی ہے. فرمایا او دا نام خواجہ اویس کرنی. عرض کیتی سونیا تسی کدے یمن نہیں گئے او کدے مدینے نہیں آیا ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو. فرمایا ان والی امت نو دسنا چاہنا ہو اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں. فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکر وچ بیٹھ جاؤ مدینے خبر ہو جاندی.
یا نبی یا نبی. بھائی اچھا ہے پروگرام بند کر دیو مہربانی تھوڑی سارے دی توجہ تواڈے والو ذکر رسول والو چائے کو زیادہ ضروری ہے. قرآن و حدیث پڑھیا جا رہا ہے, مہربانی کرو اے چائے بند کر دیو. بہت شکریہ. جو ذکر نبی اچ نہ بولے او اپنا نہیں ہو غیر ہے. تسی اپنے ہو کے چپ ہو گئے ہو, دسو تانوں خیر ہے؟ سارے ٹل آ کے ایک باری ہاتھ چوک کے بولو سبحان اللہ. ماشاءاللہ. ادھر حضور تذکرہ چھیڑ کے بیٹھے. اچھار یار سید العرب والعجم نے فرمایا صحابہ دا نام اویس ہے. ادھر نبی ذکر چھیڑ کے بیٹھے, ادھر شام نو خواجہ ویسے کرانی جدوں اونٹ چار کے گھر آندے نا تے روز آ کے تے ماں دے قدم پکڑ کے کردے نے اماں اجازت ہووے تے مدینے نبی ویکھاں. انہیں ان ڈٹھا ہی سودا کر لیا, یار نو ویکھیا بھی نہیں. بس مدینے وال منہ کر کے آخدا جڑے دن دا اے نام تیرا وچ کلمے تے پڑھے اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے. اماں اجازت ہوے نبی ویکھاں. اکھا تو نبی نہیں ماں تے ماں روز کہندی ہے پترا تو ٹر گیا میں مر گئی مینوں کون سنبھالے گا میری کلی اولاد ہے. نہ جامی وے پترا. آج یہ نوجوانوں ماں دی قدر. اج تے بازار نوجوان جاوے تے ماں پیو نوں پوچھ کے نہیں جاندا, انہیں ویکھن نبی جانا ہے پوچھدا ماں کولوں. اما جے تو اجازت دیویں تے نبی ویکھاں. اج تے ماں پتر نوں بلاوے نا تے پتر کہندا ہوں اج باپ بلاوے تے پتر ہوں کر کے بولدا. اج ماں بولے تے بچہ کہندا اما چپ کر تینوں نہیں پتا. اس ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو انہوں پتہ ہی نہیں. کدے بچپن یاد کر تو بچپن چ دن چ جتنی بار بولدا سی تیری ماں انہی بار کہندی سی صدقے جاواں. اج تو بولنا تے ماں دا کلیجہ ہی پھاڑ دینا. رب کعبہ دی قسم نہیں تے پوچھو نہ کلو جنہ دی ماما ٹر گئی. اور کدے کدے رات نو سرہانے نہ سر لگا کے روندے نے کدے ماں بلاوے تے میں بولا. میرے نبی صحابہ نو عشاء دی نماز پڑھا کے رو پے. پوچھے کملی والے کیوں رونا ہے؟ فرمایا مینوں میری ماں یاد آ رہی ہے. فرمایا میرا دل کردا جو میری ماں آمنہ مینوں بلاوے. امام بہقی نے لکھا. فرمایا میں عشاء دی نماز پڑھدا ہوں سورہ فاتحہ پڑھ چکا میری ماں دی آواز آوے پتر محمد میری گل سن جا. فرمایا میں محمد دا جی کردا ماں دی آواز آوے میں رب دی نماز چھوڑ کے ماں دی گل سن کے آواں. اج ماں بلاوے پتر بولدا نہیں. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. عربی کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما والے اے ماما دیکھ لے فریاد لے جاندے مویاں ماما والے رو رو آپے چپ کر جاندے اے مویاں ماما والے رو رو آپے چپ کر جاندے. روز ماں نو عرض کرنی اما اجازت ہوے نبی ویکھاں. ماں کہنا نہ جاویں ایڈا فرما بردار روزی چپ کر دینا.
آپ ایک دن اونٹ چار کے آئے تو روندے ماں دے شام نو قدم پکڑ لے ماں کہنے لگی ویسے کیوں رونا؟ عرض کی تھی اماں جو مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا. عرض کی تھی اماں آج بھی عشق دا بھاؤں بڑبڑاتے ہیں. عرض کی تھی اماں میں سنیا ابو بکر ہر ویلے یار دی دید کر دین، عمر ہر ویلے یار دیاں گلاں سن دین، عثمان سے علی ہر ویلے یار دے کول بیٹھے رہندے. عرض کی تھی اماں اجازت دے دے نبی ویکھاواں آ کے تینوں بھی دساواں گا سارا جگ بناون والے نے اپنا یار کنا کو سونا بنایا. ساری کائنات بنائی، جنہیں ساری کائنات بنائی انہیں اپنا محبوب کنا سونا بنایا. وہ پتر تے نافرمان بھی ہوں تے ماما نو سونا ہی لگ دے تے جی ہوئے یہ ڈا فرما بردار. ماں نے تے روندے نو قدمات جو پھڑ کے سینے نہ لگا لے تے ماں کہنے لگی رو نہ تے جا نبی ویکھیا. انہوں ہور کی جائے سی اٹھ کے دوڑ پہ تے ماں کہنے لگی وے دو گھڑیاں ٹھہری میں وے میں نبی نے سنے چار پیر مدینے جاندے لگ دے نہیں تے چار آوندیاں لگ دے نہیں. اٹھا پیران دا ویلا دینیاں وے دوڑ دا جاویں تے دوڑ دا جاویں. جے نبی گھر مل پہ تے ویکھاویں تے نہ ملے تے اڈیکھی نہ وے دھیان رکھی وے پیچھے ماں پہ اڈیکھا کر دیا. خواجہ ویس نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا، کھانا بنا کے ماں دے سرانے رکھیا. میری ماں نو کدھر تکلیف نہ ہوگی. یمن چ ٹرن لگے تے ماں دے قدم دبا دے اتھرو ماں دے قدماں تے ڈگ دے تے عرض کر دے اماں دعا کری سونا گھر ہی مل جاوے. ادھر خواجہ ویس ٹرے تو ادھر مدینے اما عائشہ صدیقہ فرما دیا نا کملی والے حجرے چوں باہر نکل گئے. اما عائشہ صدیقہ فرما دیا سرکار دروازے چ جا کے مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلے ہاں تے میرا ایک پرونا آوے گا. وہ آوے تو جان نہ دینی وہ منوں ویکھن آ رہا میں بھی انہوں ویکھنا ہے. میں تینوں دساں میرا نبی کیویں امت تے حاضر ہے. اما عائشہ فرما دیا سرکار باہر گئے. ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چم کے مدینے والے آ رہے دوڑ دے لگے آ رہے عرض کر دینے یا اللہ انی زندگی دے آئے دے ایک باری تیرا مہیوے خواہ. عرض کر دینے کملی والے آ تیرا اویس پہ آئے دائی نوجوانوں بولے والا دے رہنے والے پیرائیں جی چھالے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا میں جی دھوڑ پہ گئی. مدینے دیاں دیواراں نظر آئیاں آکے دیواراں چم دینے نکے نکے بچیاں نو سینے لگا کے کہ روکے فرماتے نے مقدرہ تو باری جاواں انہاں ہوا مج سا لیندے ہو جتے میرا ماہی سا لیندہ ہے. ٹورے ٹورے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھڑکایا. اما عائشہ پوچھ دیا کون ہے؟ عرض کر دینے اماں جی کچھ ہوا تے دسا کون ہے؟ ساری ہستی اور پیچھے مٹاوے آیا. اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے؟ عرض کی دی اماں جی یمن چوں نبی دا اویس آیا ہے ذرا سرکار نو بھیجیا دے میں نبی دیکھنے آیا. اما عائشہ فرما دیا وے آن والے آؤ وے سرکار دے گھر کوئی نہیں. اویس دی چیخ نکل گئی. عرض کر دینے یا اللہ ساری عمر اڈیکاں کردہ رہا جامع گا یار ویخ کے آواں گیا یا اللہ حاضری کیوں نے قبول ہوئی. اما عائشہ فرما دیا بے رونا مسجد نبی جی بیجا تھوڑی دیر اڈیکلا نبی آ جان دینے. عرض کی تھی اماں جی اڈیکاں کیوں ہے اینا ویلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکاں کر دی ہے. عرض کر دینے اماں جی نبی تے نہیں ملے ذرا پردے تے ہو جاؤ میں جاندی واریو بیڑائی بیخ جاواں جتے میرا ماہی وس جائے. اما عائشہ فرما دیا میں پردے چی ہو گئی اندر ایک بکھریاں بالا والا آیا او دے بالا وچ دھوڑ ہے
پیراں وچ چھالے نے نکیاں نکیاں چیزاں چمدا ہے نبی دے گھر دیاں دیواراں چمدا ہے فرما دیاں دی حالت ویکھ کے میں بھی رون لگ پئی او چمدا چمدا روندا باہر نکلیا دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھیا تے رو کے کہن لگا کملی والیا بڑی دور تیرا دیوانہ بسدا ای ملن آیا سٹر چلیا کملی والیا نہ کچھ نہیں منگدا کوئی عرض کر چلیا جدو قیامت دا دیہڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کریں ماشا فرما دیا روندا باہر نکلے ادھر حضور آ گئے نبی کریم ہے جو حجرے تے بیٹھ کے فرما دے آشا کوئی آیا سی ماشا رو رہی ہے درد کر دیا سونیا تیرا کوئی ویس آیا سی سرکار دعا نے فرمایا آشا کیویں دا سی عرض کیتی سونیا پیراں چ چھالے والاں وچ دھوڑ اونٹ دی کھل دا پھٹیا لباس لگدا کدھروں دوروں ہی آیا سی نبی کریم رو کے فرمان لگے واہ یون والیا تے آپ ٹر گیا خوشبواں محمد دے بیٹے چھڑ گئے سرکار دو عالم نے فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو جو باہر نکل گئے پر نوجوانوں جے شام نہ پئی تے ویسے گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلن دی آواز سنی تے اماں کہہ دی وے اویس آ گیا دکھ نال بولے ہی نہ گیا ماں کہن لگی وے نبی ویخ آیا ہے عرض کی دی اماں لگدا روندیاں ہی مر جانا ہے اماں کہن دی وے ہویا کیا عرض کی دی اماں نبی گھر نہیں ملے اماں کہن دی وے تھوڑی دیر یوں ڈیک لیندو عرض کی دی اماں کیا نہیں کدھرے ماں دبیا دبنا ہو جاواں اماں پھڑ کے سینے نہ لگا لیا تے ماں کہن لگی وے رونا جے تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیندی ہے تے ویس ماں دی خدمت کری جاؤ تے تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا وے نبی تیریاں گلاں سائیں سردار نے آکھا سی کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی آ دوروں درجے لے جاندا ادو رہندا ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا جڑا پیار کرے مدنی دے نال جڑا پیار کرے رسول عربی دے نال کری مقبول اسی صاحب کہہ رہے ہیں کہ اسی صاحب وہ شعر سنا دیو جو تسی جاگ دیو تے میں سنا دیواں جڑی درد تے ہجر دی وادی جو تسی ٹر گئے موتھوں تانوں واپس نہیں لے کے آنا ایتھے رہ جائے تے رات اسے چ گزر جاوے خورے ماہی آ جائے خورے نہیں اللہ کرے آ جائے اللہ کرے سونا آ جائے اس بات آجی بول کے کہندا کر ذکر مدینے والے دا اد وچ بھلائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے مل کے سارے پڑھیے ایک بار